السلام علیکم لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ بابا جی فرماندے نیں کہ بھئی ہر معاشرے دے وچ چکلے ہوندے نیں۔ میں کہیا بابا جی بالکل، ہر معاشرے چ، ہر جگہ تے چکلے ہوندے نیں۔ ہاں، کئی جگہ تے بہت ہی چکلے کھلے نیں، میرا مطلب کہ ٹو مچ۔ بابا جی فرماندے، ہاں، ٹو مچ۔ میں کہیا جی بابا جی۔ بابا جی فرماندے نیں کہ چکلے دے وچ جیہڑی سب توں وڈی طوائف ہوئے نا۔ میں کہیا جی بابا جی۔ اچھا، بابا جی دی گل تہانوں عجیب جیہی لگے گی کہ یار بڑی گندی جیہی گل کر رہے نیں بابا جی، حالانکہ ایہہ ریالٹی ہے، ایہہ ساڈے معاشرے دے وچ ہے، سانوں ساریاں نوں پتہ ہے۔ چکلے کھلے نیں، ناچ گانے ہو رہے نیں اور پتہ نہیں کی کی ہو رہیا ہے۔ ہاں جی، ایہہ تے عام سانوں ساریاں نوں پتہ ہے۔ تے میں کہیا میں ذرا وضاحت کر دیاں بابا جی دی۔ ہاں، تے بابا جی ذرا کھلی گل کردے نیں۔ بابا جی فرماندے کہ بھئی سب توں وڈی طوائف ہوندی ہے چکلے دی اک۔ میں کہیا جی بابا جی بالکل۔ بابا جی کہندے نیں کہ اگر اس طوائف نوں کوئی برا بھلا کہہ دیوے نا، تے تیرے خیال دے وچ اوہ طوائف کی کردی ہونی ہے؟ میں کہیا بابا جی اوہ میرا مطلب گندیاں گالاں کڈھدی ہونی ہے۔ ہاں، اور لڑ پڑ پیندی ہونی ہے۔ بابا جی فرماندے نہیں، وڈی طوائف ہمیشہ خاموش ہو کے بیٹھی رہندی ہے، لیکن اوہنے چھوٹیاں چھوٹیاں طوائفاں جیہڑیاں نیں نا، ہاں، اوہ ٹرین کیتیاں ہوندیاں نیں کہ جدوں ہی کہ میرے تے بھونکے، ہاں، کوئی میرے تے بولے، تے تسی بھونک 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 کے ایسی تیسی پھیر کے رکھ دینی ہے اوہناں دی۔ میں کہیا اوئے ہوئے بابا جی، واقعی بڑی پتے دی گل دسی تسی۔ بابا جی فرماندے ہاں۔ بابا جی فرماندے انج ہی ساڈے ملک دے وچ اک لوہاراں دا چکلا۔ ہائے۔ میں کہیا بابا جی، مینوں سمجھ آ رہی ہے تسی کدھر جا رہے ہو۔ بابا جی فرماندے ہاں، اودھر ہی جا رہیا میں۔ بابے کہندے اوہ لوہاراں دا چکلا جیہڑا نا، ہاں، اوہدی جیہڑی رانی ہے نا چکلے دی سب توں وڈی، اوہنوں کل اک بندے نے کہہ تا کہ بھئی تیاری پھڑ لے، ہاں، تے میں آ رہیا برات لے کے۔ تے جدوں ہی طوائف نوں کہو نا کہ میں برات لے کے آ رہیا، ہاں، نال ڈھول باجے وی لے کے آواں گا، ہاں، تیار ہو جا۔ بابا جی کہندے کہ طوائف نوں تاں سخت غصہ چڑھدا، کیونکہ طوائفاں شادی نہیں کردیاں۔ ہاں، اوہنوں سمجھ آندی ہے کہ بھئی ایہہ کی بکواس ہے۔ ہاں، آ بینڈ بانجا لے کے برات لے کے آئے گا، ویسے جدوں مرضی آ جاؤ۔ میرا مطلب ہے کہ ہاں، کوئی بہہ کے پیار محبت دیاں گلاں کر لو، لیکن ایہہ برات لے کے آن والا کم ایہہ نہیں وارا کھاندا۔ ایہہ ساڈا بزنس بند کرائے گا۔ ہاں، اوہ بابا جی کہندے اوہ طوائف نے فیر جیہڑیاں اپنیاں چھپکلیاں رکھیاں نا چھوٹیاں موٹیاں، ہاں، کوئی ٹیکسی ہے، کوئی سائیکل ہے، ہاں، ایہہ جیہی عجیب و غریب قسم دیاں چیزاں اوہ چھڈ دتیاں ہن۔ ہن کل دیاں بکواس کر رہیاں نیں، آ کے بول رہیاں نیں۔ ہاں، اس بندے دے خلاف جیہنے کہیا سی کہ بھئی میں برات لیا رہیا واں۔ ہن سارے اوہدے خلاف ہوئے نیں، کہندے یار تیری جرأت کیویں ہوئی کہ توں اک مطلب جیہڑی چکلا چلان والی مائی ہے، ہاں، اوہنوں توں کہیا۔ ایہہ بابا جی پتہ نہیں کیہدی گل سنا رہے نیں، مینوں ایہدے چ کوئی خاص پتہ نہیں۔ میں کہیا بابا جی کوئی وضاحت کرو۔ بابا جی فرماندے ایس توں زیادہ وضاحت نہیں ہو سکدی، ہاں، سمجھ لو آپ ہی۔ میں کہیا ٹھیک ہے بابا جی، اوہ واقعی سمجھ آ رہی ہے۔ تے دوسرا واقعہ جیہڑا ہویا نا، ہاں، اوہ میں تہانوں دس دیاں۔ ایہہ اک ہور واقعہ سی جیہڑا بابا جی سنا رہے۔ ایس واقعے دا اس واقعے نال کوئی تعلق نہیں جیہڑا میں تہانوں دسن جا رہیا ہاں۔ ہاں جی، کل جیہڑا نا جلسہ بڑا کمال ہویا۔ ہاں جی، اور علی امین گنڈا پور جیہڑا نا، اوہ بڑی فارم سی جناب، بڑے جنون چ سی، اور اوہ کھڑا ہو کے اوتھے اوہ دھمال وی پا رہیا سی، بھنگڑے وی پا رہیا سی، اور اوہ مرشد مرشد وی پکار رہیا سی۔ بھئی اوئے ہوئے ہوئے، کیا بات ہے، کیا بات ہے۔ علی امین گنڈا پور چھا گیا کل۔ اور علی امین گنڈا پور نے اوہ، میرا مطلب ہے کہ ٹھکائی کیتی ہے۔ ہاں، اوہنے بندہ چھڈیا کوئی نہیں وچ۔ ہاں، کمپنی سرکار توں لے کے تے چوراں لٹیریاں تک سب دی ٹھکائی کر دتی۔ ہن علی امین نے اوتھے کہیا کھڑا ہو کے، ہاں، کہ بھئی، مائی دودھ آلی، مائی جرنیلی تکیاں آلی، مائی قطری کباباں والی، مائی گندی فلماں والی، ہاں جی، تے مائی چکلے آلی، بس میرا مطلب کہ گیرج آلی۔ آہ بابا جی نے واقعہ سنایا نا تے ذہن دے وچ ایویں پھسیا کہ چکلے، تاں میں کہہ تا مائی چکلے آلی۔ ہاں، لیکن ایہہ مائی جیہڑی ہے نا، ہاں، ایہنوں کہیا کہ بھئی تیاری پھڑ لے تے میں آ رہیا واں۔ اوہ مائی کر گئی غصہ۔ ہاں، اک تے اوہ بابا جی آلی مائی نے غصہ کیتا سی، اوہ ہور ہے۔ ہاں، ایہہ ہور ہے۔ یا ہو سکدا دوویں اک ہی ہون، مینوں کی پتہ۔ ہاں جی، تے اوہ ہن نکل نکل کے آ رہی اے جناب، کدی کوئی سائیکل نکل کے آ رہی اے، ہاں، کدی کوئی ٹیکسی نکل کے آ رہی اے۔ سائیکل نکل کے آئی، اس وقت سائیکل نکل کے آئی اور سائیکل نے ٹرینڈ وی چلایا اک، ہاں، علی امین گنڈا پور دے خلاف، اور ایسا گندا اور غلیظ ترین قسم دا ٹرینڈ چلا رہی اے شامل ہو کے وچ، کہ اوہنوں کتے نال تشبیہ دے کے۔ تے تہانوں پتہ کہ اودھر وی جیہڑے نیں پی ٹی I والے، ہاں، اوہ ایہناں دے پیو نیں۔ ہاں، اوہ کہندے، اچھا، تے فیر اپنی کتی تیار رکھو۔ دن دنا دن دن، پتہ نہیں کی ایہو جیہی گل ہو رہی۔ بہرحال، مذمت کرنی چاہیدی اے، ایہو جیہی گل نہیں ہونی چاہیدی۔ ہاں، تے اوہ نکل کے آئی باہر۔ خیر، اوہنے جیہڑیاں نا کی صلواتاں اپنیاں شروع کر دتیاں، ذرا اوہدیاں وی سن لو۔ اسلام آباد کا جلسہ ہے کیوں؟ عمران خان کی رہائی کے لیے۔ آپ نے کبھی ان کے منہ سے عام آدمی کے پرابلمز کے بارے میں کچھ سنا ہے؟ میوزیکل کانسرٹ ہوگا، اکٹھے ہوں گے، اس کے بعد گھر چلے جائیں گے۔ کیا پتہ نہیں کی بکواس کری جاندی اے۔ ہاں، ایہنوں رکھیا ای ایسے کم لئی ہویا۔ ہاں، ایہہ تسی کہہ لو کہ ہور ایہدا کوئی کم نہیں، اک ایہدا ایہہ کم اے۔ تے بابا جی فرماندے نیں، اک ہور وی کم اے۔ میں کہیا، بابا جی، اوہ کیہڑا؟ بابا جی فرماندے، اوہ میں دس نہیں سکدا۔ ہاں، میں کہیا، چلو ٹھیک اے، بہتر اے نہ دسو۔ بہرحال، بابا جی دا لاڈلا، بابا جی دا پیارا، بابا جی دی محبت، ڈڈو چارجر وی نکل کے سامنے آیا۔ اوہنے وی آ کے بکواس کیتی، ہاں، عجیب و غریب قسم دی۔ ہاں، تے اوہ آ کے جناب کہن لگا کہ جی آہ دیکھو، ایہہ کیہو جیہے جیہڑے نا خیبر پختونخوا دے لوکاں دی تربیت کیتی عمران خان نے۔ ایہہ جیہڑی اے ساڈی مائی، مائی اوہی مائی ددھ آلی، ہاں، مائی لاہور دا پانی کڈھن آلی، ہاں، اوہ دیکھو، اوہدے خلاف آ کے ایہو جیہے جیہڑے نا سخت الفاظ استعمال کیتے نیں اور اوہنوں کہیا کہ بس تیاری پھڑ مائی تے میں آیا۔ ہاں، ہن ڈڈو چارجر نوں وی غصہ کہ بھئی اوہ مائی نوں آفر کراتی، مینوں کرا دیندا تے میں ریڈی ہو جاندی۔ ہاں، اوہ تے اگے تیار ہوندی اے، اوہنوں اوہدے ہتھ لاؤ، بندہ کچھ کرے نا، السلام علیکم کرے اوہدے نال، ہاں، تے اوہ جپھی پا لیندی اے۔ ہاں، میرا تے ڈڈو جیہڑا۔ بابا جی فرماندے، یار، میں تے کدی نہیں پائی۔ میں کہیا، بابا جی، اوہ بندہ ویکھ کے جپھی پاندی اے۔ ہاں، بابا نہیں، بابے نے نہیں پاندی۔ تے خیر، اوہ وی نکل کے سامنے آئی، اوہنے وی بڑی مذمت کیتی کہ کیسی زبان استعمال کیتی اے۔ تے ڈڈو دی اپنی زبان ذرا دیکھ لو کہ ایہہ کی پھل برساندی اے اپنی زبان یہ دے رہا ہے 10 نکاتی ایجنڈے کا پروگرام۔ اس پہ 10 چپیڑیں پڑنی چاہیے تمہیں کہ 10 سال تم خیبر پختونخوا میں لے کر گئے ہو، ہر فائل کرپشن سے اٹی ہوئی ہے اور جواب نہیں دیتا۔ ہم سے سوال ہوتا تھا کہ اگر آپ الزام لگا رہے ہیں تو جواب دو۔ اب سارے کیسز کورٹ کے اندر پڑے ہیں، جہاں ٹانگ توڑ لیتا ہے۔ ایہہ اندازہ تسی کر لو ہن، ایہو جیہی بڈھی نوں یقین کرو، شادی دے تیسرے دن طلاق ہو جاندی اے ایہدی زبان دی وجہ توں۔ اینی ایہدی گندی زبان اے۔ ہاں، اوہ ذات دا اے ڈڈو، اوہ جپھے علی امین گنڈا پور نوں۔ ہاں، تیرے بلے او ڈڈوا، اپنی اوقات وڈی کر پہلے۔ ہاں، توں تے فارم 47 تے وی نہیں آئی۔ ہاں، توں تے بھیک تے ملی ہوئی سیٹ تے آئی ایں۔ ہاں، ساری عمر نوکرانی۔ ایہدی ماں جیہڑی اے، اوہنے نواز شریف دی خدمت کیتی۔ ہاں، تے ایہنے جیہڑی اے، اوہ ایہدی لاڈو دی خدمت کیتی۔ ہن تسی کہو گے، یار، نواز شریف دی اوہنے کی خدمت کیتی ہونی؟ ہن مینوں کی پتہ کی خدمت کیتی ہونی۔ بہرحال، صلہ مل رہیا ایہنوں۔ اچھا، بس ہور کچھ نہیں ایہدے پلے۔ ایہہ ساری بکواس اے۔ اوہدے بعد نکل کے آیا اک باندر۔ ہاں جی، ڈنٹونک آلا باندر۔ اوہ تے آفیشل ڈنٹونک آلا باندر اے، کیونکہ اوہنوں خان صاحب نے خطاب وی دتا اے کہ بھئی ایہہ ڈنٹونک آلا باندر اے، ایہنوں انج ای بلایا کرو۔ تے اوہ آیا، تے اوہ آ کے کی کہن لگا علی امین گنڈا پور نوں؟ او بھائی، تمہارے جیسے کئی بھگتائے ہیں اس خاتون وزیر اعلیٰ نے، مریم نواز شریف۔ ایتھے رکھ ملنگے۔ او کر جا جا۔ او مائی ددھ آلی نے، ہاں، تیرے ورگے کئی بھگتاتے۔ ہاں، توں کی چیز اے؟ گل اوہنے ٹھیک کیتی اے۔ بابا جی فرماندے نیں کہ بھئی اینے بھگتائے نیں، مائی نوں کہہ مینوں وی بھگتا دے۔ میں کہیا، بابا جی ایویں نہیں بھگتاندی۔ ہاں، اوہدے لئی کوئی سسٹم ہونا چاہیدا۔ بابا جی کہندے، کی سسٹم؟ میں کہیا، بابا جی تسی کوئی جرنیل کرنیل ہوندے تے تہانوں وی بھگتا دیندی اگلی۔ ہاں، بیڑے غرق تے ٹھنڈی سڑک۔ بابا جی کہندے، فیر ہن میں کی کراں؟ میں کہیا، بابا جی ہن تسی کوشش کرو، ڈڈو ای تہانوں بھگتا دیوے۔ اوہی بھگتا سکدا، ہور کوئی نہیں۔